یوں بس ہی میں نے گزار دی مزہ زندگی کا نہ پا سکا، کٹی عمر فسق میں اے خدا، تیرے آگے سر نہ جھکا سکا، تیری یاد سے رہا میں بے خبر، جو غذا ہے روح کی سر بسر، غم زندگی میں الجھ گیا، غم آخرت نہ جگا سکا، اس میں میرا کوئی ہنر نہیں، تیری ذات پاک کا ہے کرم، کہ دل شاد میں اے خدا کوئی دوسرا نہ سما سکا، ما ان مدحت محمدا بمقالتی ولكن مدحت مقالتی بمحمدی۔ بلند آواز نال ایک دفعہ درود پاک تلاوت فرما لو، اونچی آواز نال۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ انتہائی قابل احترام بزرگوں، عزیز ساتھیوں، دعا ہے رب ذوالجلال مہار محمد رمضان صاحب دے صاحبزادے محمد حسان مرحوم دی کامل مغفرت فرماون، انہاں دے درجات نو بلند فرماون، لواحقین نو بہناں بھراواں نو صبر جمیل دی توفیق عطا فرماون۔ صحابہ کرام فرماندے نا، ایک دہاڑے اساں ایک آدمی دی تدفین دے اندر مشغول سے، یعنی ایک صحابی فوت ہو گئے اور صحابہ کرام انہوں نے دفناون واسطے قبرستان تشریف لے گئے، اور انہاں دے نال ہی سرور کونین صلی اللہ علیہ وسلم بھی تشریف لے گئے۔ صحابہ کرام اس صحابی نو دفنا رہے نے، آمنہ دلال صلی اللہ علیہ وسلم ایک سائڈ دے تشریف فرمائیں، ایویں سر مبارک جھکایا ہوا ہے۔ صحابہ فرمائیں ہاتھ وچ محبوب دے ایک لکڑی ہے، اور لکڑ دے نال ایویں زمین نو کرید دے پین، ایویں آپاں زمین نو ایویں کریدن ہو جانے، ایویں لکڑ نال زمین نو کرید دے پین، ایویں لگدا پیا ہے جویں محبوب کسے گہری سوچ وچ ہوون۔ کافی دیر اساں ویکھدے رہ گئے کہ محبوب سر مبارک جھکایا ہوا ہے اور لکڑ نال زمین نو میں کریدی جاندے نا۔ اچانک محبوب سر مبارک اتا چایا، وضوحا چہرہ اتا چایا، ما زاغ البصر اکھاں نال سانو ویکھیا، ولسانہ زبان نال فرمایا، اور وہ حالت یہ آئی کہ محبوب دی اکھاں وچ ہنجو چل دے پائے، اور محبوب فرما رہے ہیں میرے یارو، اللہ کولو قبر دے عذاب کولو پناہ منگی کرو، اللہ کولو قبر دے عذاب کولو پناہ منگی کرو، اللہ کولو قبر دے عذاب کولو پناہ منگی کرو۔ ترائے دفعہ آمنہ دلال صلی اللہ علیہ وسلم یہ جملہ فرمایا۔ صحابہ کرام فرماندے ہیں محبوب دی آواز درد سوز غم اتنا ہائی کہ ایویں لگیا جی میں محبوب دی یہ گل سن دے ساڈے کلیجے پھٹ جاس۔ محبوب فرمایا قبر دے عذاب تو پناہ منگا کرو، قبر آخرت دیا منزلوں وچوں پہلی منزل ہے۔ تو سائیں سمجھ دیو کہ مرن والا فوت ہو گیا، ختم ہو گیا، مٹی ہو گیا،
لیکن یاد رکھو موت فنا ہونے دا نام نہیں، میت مٹی ہو جاوے، میت دے ہڈی بھورا نہ بچے، لیکن یہ دے باوجود بھی نیک تیری روح اعلی علیین وچ ہے، اگر برا ہے تو نیک برو دی سجین چے جتھے عذاب ہی عذاب ہے، تکلیف ہی تکلیف ہے۔ روح دا تعلق نیک آدمی دے جسم دے ذرات نال بھی برابر ہے، برے آدمی دے جسم دے ذرات نال بھی برابر ہے۔ جی اگر نیک بندہ ہے براہ راست راحت تے سکون روح نو پہنچدا پیا ہے، لیکن کنیکشن چونکہ جسم دے ذرات نال ہے، بھویں وہ ذرات مٹی بن گئے ہون، وہ مٹی دے ذرات بھی راحت تے سکون چین تے قرار محسوس کردے پے ہوندے۔ اگر برا ہے تے او دی روح دا تعلق عذاب روح نو ہو رہی ہے، تعلق جسم دے ذرے ذرے نال ہے، او دا ذرہ ذرہ جیڑا ہے او تنگی بھی محسوس کر رہی ہے، تکلیف بھی محسوس کر رہی ہے، اور وہ عذاب بھی محسوس کر رہی ہے۔ ایک بندہ آکھن لگا یار اساں تے کئی قبراں کھولنے وچوں ہڈیاں لبدیاں، ہڈیاں دے سوا کچھ نہیں۔ تساں آکھدو نے ایک بندہ دی قبراں وچ پھل ہوندے تے ریشم دے بسترے وچھا دتے جاندے، گاؤ تکیے لا دتے جاندے، فرشتہ دا نوم کا نومت العروس انج سو جا جویں پہلی رات دلہن تے سوندی ہے، اسانوں تے ہڈیاں دے سوا کچھ ملدا نہیں، او وی بھریاں ہویاں۔ تساں آکھدو برے بندے دی جیڑی قبر ہوندی ہے اگ دے انگاراں نال بھری جاندی ہے، بچھو ہوندے تے سپ ہوندے تے ناگ ہوندے، اسانوں تا کدائی کاشا نظر نہیں آئی۔ اسا قبر پٹیے نیک دی ہوئے تاوی وہ ہڈیاں بھریاں ہویاں، برے دی ہوئے ہڈیاں بھریاں ہویاں، کہ کچھ عذاب یا راحت ہوئے تے کم از کم نظر تے آوے۔ اللہ والا فرمان دے او میاں ایک اکھے اس جہان دی اے ویکھ دے اس جہان دیا چیزاں نو، جب تو قبر چلا جاسی جہانی ہو رو سی اکھی ہو رو سی، جہانی ہو رو سی اکھی ہو رو سی۔ محبوب جو فرمایا قبر یا تے جنت دے باغاں وچوں باغے یا جہنم دے ٹویاں وچوں ٹویا ہے۔ ساڈا تے عقیدہ ہے زمین اتا جا سکدی ہے، آسمان تلے آ سکدا ہے، چند تارے بے نور ہو سکدے ہیں۔ جڑی گل میرے مصطفیٰ دے لب مبارک وچوں نکل گئی وہ گل غلط نہیں ہو سکدی۔ اگر نیک ہے تے قبر جنت دے باغاں وچوں باغ ہے، وہ جتنے تک وہ دی نظر جاندی پئی ہے قبر وسیع اتھے باغات بھی ہیں، اتھے پھول بھی ہیں، اتھے گاؤ تکیے بھی ہیں، اتھے بسترے بھی ہیں۔ اگر برا ہے تے قبر دی جہنم دی بھانال بھری پئی ہے، تیری میری آنکھ دنیا دی اکھے اے ویکھ نہیں سکدی، لیکن جد قبر وچ دسوں او میاں جہان بھی اگلا ہو سی، اکھ بھی اگلی ہو سی، ود سارا کچھ نظر آ جاسی۔ اگر آخرت بناونا چاہندے ہو، ایک اللہ والے فرمان دے آج میاں تیرا بخت بیدار ہے، ایک کوئی نبی نہیں بن سکتا۔ ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ و خاتم النبیین۔ نبوت دا باب میرے مصطفیٰ تے بند ہو گیا۔ محبوب دے بعد جڑا نبوت دا دعویٰ کرے وہ دجال ہے، کذاب ہے۔ محمد کریم علیہ السلام تو بعد آکو کوئی بچہ ایسا پیدا نہیں ہو سکتا جن دے سر تے اللہ تعالیٰ نبوت دا تاج رکھ دے وے۔ ایک تا کوئی نبی نہیں بن سکتا، اور دعا کوئی صحابی نہیں بن سکتا، صحابی نہیں بن سکتا۔ صحابی وہ ہوندہ ہے جڑا آمنہ دے لال دا دیدار کرے، ایمان بھی نصیب ہو جاوے، موت بھی انہیں ایمان تے آوے۔ نہ کوئی نبی رسول آوے تے نہ او دا دیدار کرتے کوئی صحابی بنے، لیکن اس تو علاوہ تو ولی بن سکتا ہے، غوث بن سکتا ہے، قطب بن سکتا ہے، عبدال بن سکتا ہے، اور تو عمل کر تک یہ مقام مل سکتا ہے کہ تم ایک دھرتی تے چلنے تیری جتیاں دے آواز عرش مولا تے پہنچن، لیکن ایک کام ہو سی تاں کہ تیرا بیٹھن اٹھن چلن پھرن کھاون پیون سمن جاگن خوشی غمی حرکات سکنات خلوت جلوت صفا رضر معیشت معاشرت میرے سونے محبوب محمد کریم صلی اللہ علیہ وسلم دے طریقہ دے مطابق ہو گئی۔ مرن دی دیر ہو سی، مرن دی دیر ہو سی، بلکہ جڑے اللہ والے ہوندے نا متا یجمع الایام بینی و بینکم، جڑے اللہ والے ہوندے نا تو موت کی تمنا کر دیں، موت اللہ قدر موت ہو سی جو تیری میری ملاقات ہو سی۔
ویسے مسئلہ سمجھو، دنیا دی بیماریاں تو تنگ آتے، مصیبتاں تو تنگ آتے، آفات تو تنگ آتے، دعا کرنی اللہ سائیاں اے دے نالوں تو چنگا ہے تو مینوں مار لے، اے بیماری نال تو چنگا ہی مار لویاں، اے مہنگائی نال تو چنگا ہی اللہ تو میں موت دیویاں، اس طرح موت دی تمنا کرنا حرام ہے، گناہ ہے، خدا ہی ناراض، خدا دا محبوب ہی ناراض۔ ایک بندے کو اعمال اتنے ہیں، اللہ نال محبت اتنی ہے، انہوں چین نہیں آندا، ہر لے دل وچ خیال رہندا ہے کدن موت ہوسی جو اللہ دا دیدار ہوسی، اللہ دی ملاقات ہوسی، اللہ دی ملاقات دے شوق وچ موت دی تمنا کرنا اے اچھی گل ہے، اور اے اولیاء دا کام ہے، غوث کتب عبداللہ دا کام ہے، تیرا میرا کام نہیں۔ اگر اساں غفلت وچ گزار چھڈی، جلے میاں دفناتے باقی تور پوسوں واپس، محبوب فرمایا اجاں تاں دفناواں نالاں دے واپس ٹر دے نا، انہاں دی جتیاں دی آواز دی کھسکاس سی او سندا پیوندا ہے، میت سندا پیوندا ہے کہ اللہ دی طرف فرشتے آ جاندے، من ربک من نبیک ما دینک، دس رب کیڑائی، دس نبی کیڑائی، ماذا تقول فی حق هذا الرجل، علماء لکھ دین تو سامیہ چک حمید آباد کس نو دفنایا ہے، چک حمید آباد دے قبرستان تو لے تے سونے محمد مصطفیٰ دے روضہ پاک تک اللہ زمین دے سارے پردے سارے حجاب ہٹا چھڑدا ہے، اتھے پی ہوئی میت آمنہ دلال دا ڈائریکٹ دیدار کر دی پئی۔ بندہ آکھن لگا کیویں ہو سکدا ہے میت ایتھے ہوے تے دیدار روزے والے دا ہو جاوے، اے بولن والا تے اسلام آباد بیٹھا ہے، ٹی وی تے اسلام آباد بیٹھا ہے، لیکن سائنسدان نے ایک پرزہ جو یاد کیتا ہے وہ اسلام آباد بیٹھے بولدا بیٹھا ہے، پوری دنیا ٹی وی جتھے جتھے چلدا پیا ہے وہ دی آواز ہی پہنچدی پئی ہے، وہ دی شکل بھی لوگ ویکھدے بیٹھے نے، دنیا دے سائنسدان نے اتنی طاقت من لئی ہو کہ وہ پرزہ تیار کرن، ایک بندے نو اسلام آباد بہاون، وہ دی تصویر پوری دنیا نو دکھاون، وہ دی گفتگو بھی سناون، تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر، کہ اللہ دی طاقت نہیں ہے جو آرام محبوب نے روضہ پاک وچ کراوے تے دیدار سارے قبرستان اللہ نو کراوے، تا نیک بندے دی روح علیین وچ، برے دی سجین وچ۔ ایک بندہ آکھن لگا مثال دے سمجھاؤ کہ اتنی تو سات زمینہ تلے روح ہوے، او دا کنیکشن جیڑا ہے وہ قبر والے میت دے نال ہوے، روح سات اسماناں تو تے لین وچ ہوے، تے او دا تعلق جیڑا ہے وہ میت دے نال ہوے، تے تو تعلق کم ہی کردا ہوے، یہ کیویں ہو سکدا ہے؟ میں اج دے دور وچ سمجھنا کوئی مشکل کوئی نہیں، کیویں تیرے کول موبائل ہے، دوجے بندے کول امریکہ بیٹھے دے کول اتھے موبائل ہے، او دے کول وچالے کوئی تار نظر آندی پئی ہے، کوئی کنیکشن نظر آندا پئی ہے، لیکن ایتھے تو نمبر ملانا ہے تے امریکہ والے نال گل کر لینا ہے، ایتھوں نمبر ملانا ہے سعودی والے نال گل کر لینا ہے، ایتھے نمبر ملانا ہے افریقہ والے نال گل کر لینا ہے، ایتھوں نمبر ملانا ہے تے ہندوستان والے نال گل کر لینا ہے، حالانکہ وچالے کوئی کنیکشن کوئی نہیں، کوئی تار کوئی نہیں، کاش ہی سانو نظر نہیں آندی۔ اگر دنیا دا سائنسدان ایسا ٹاور تیار کردا ہے کہ جڑا تیرے موبائل دی آواز نو بظاہر لہراں دے نال امریکہ والے بندے تک پہنچا سکتا ہے، تے کیا خدا دا ٹاور کام نہیں کرتا؟ جے علیین وچ روح ہوے تے وات اللہ لہراں نال او دا کنیکشن روح دی سند نال کر چھڈے، کیا اللہ دے ٹاور تے اعتبار کوئی نہیں؟ ایک بندہ آکھن لگا کہ میاں تساں دیو نامہ اعمال ہے سارا کچھ چنگا برا لکھیندا پیا، اتنے موڈے نے ساڈے، اتنے موڈے تے زندگی وچ بندہ کی کچھ کردا ہے، دیکھنا فرشتے دے وچ پورے آ جاون، یہ گل سمجھ نہیں آندی، یہ کدے ہوے تے کدے ہوے، بس انہاں کول وڈے وڈے رجسٹر ہی ہون جنہاں پوری زندگی دے عمل لکھن، او کتھے رجسٹر بلا موڈھاں دے وچ کتھے نظر آندے؟ میں کہ یہی دنیا دے سائنسداناں سمجھا چھڈے، تیرے موبائل سیم کتنی ایک ہوندی ہے، سیم کتنے اتنے ایک سیم میں نا، اتنے ایک سیم میں او دے وچ جناب تیری پوری زندگی دا ریکارڈ آیا کھلوتا ہے، پوری زندگی دا ریکارڈ،
جو تو ناتا بھرے ویچن گاون بھرے ویچن متقریرہ بھرے ویچن مائے دوڑے بھرے ویچن اور حساب کتاب لکھے او دے ویچے جیڑا کچھا میں ایڈی ایک سیم جے تیری بنائی ہوئی ہے او دے وچ ایڈا ریکارڈ محفوظ ہو جاندہ ہے تو جیڑی سیم اللہ سے ہی بنائی ہے او سیم میں ریکارڈ نہیں محفوظ ہو سکتا صرف سمجھن دی گل ہے کیا عقل تو تھوڑا جہا کم لے لویے تو کوئی گل ایسی کوئی نہیں جیڑی اج سائنس جیسا غور چا کریے کہ دین دی گل سانو سمجھ نہ آوے بس ذرا غور چا کریے سارا سمجھ آ جاتی سارا سمجھ آ جاتی کہ قبر برحق کے محبوب دا فرمان سچے قبر یا تو جنت باغا میں چھپا گے یا جہنم دے ٹویاں میں چھٹویا ہے قبر پھول بھی ہیں بسترے بھی ہیں قبر تکیے بھی ہیں قبر راحت سکون بھی ہے قبر عذاب بھی ہے یہ قبر نو پھول بناونا چاہنے ہیں تے محمد کریم دے قدمہ وچ آ جا کیسے آپ کہنا مصور کھینچ وہ نقشہ کے جس میں یہ صفائی ہو ایک بار اچھے بولتے آنکھو جا سبحان اللہ اور اچھے بول دو پچھولے پھراوی آنکھو جا سبحان اللہ بڑا کچھ مل جاسی سبحان اللہ تے بڑا ملتے اب ایک تھے سینا آمنہ دلال صلی اللہ علیہ وسلم فرمایا کلمتانی حبیبتانی الرحمن خفیفتانی علی اللسان ثقیلتانی فی المیزان سونے من مونے پیغمبر فرمایا دو کلمے ہو جائے نے جڑے میرے اللہ نو بڑے پسند نے زبان تو آسان زبان نالا سادہ کرنے بڑے سوکھے تے آسان نے لیکن جڑا دن قیامت دے انہاں دا جڑتے ثواب ترازو وے تولا جاسینا فرشتے تول تول کے تھک جاسن پر عجب ثواب ختم ہومڈا نہ لیسی صحابہ پوچھا سونے من مونیا او دو کلمے کیڑے نے آمنہ دلال فرمایا سبحان اللہ تسیں پڑھو اچھے سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم باندے اٹھیں دیاں چل دیاں پھر دیاں خوشی دے اندر غمی دے اندر خلوت دے اندر جلوت دے اندر سفر دے اندر حضر دے اندر میرے بھراؤ اے بھی پڑھتے رہ کرو سبحان اللہ پڑھو یار سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم مصور کھینچ وہ نقشہ کے جس میں یہ صفائی ہو ادھر حکم محمد ہو ادھر گردن جھکائی ہو ایک پاس آمنہ دلال دی گفتگو آوے گلبات آوے ارشاد علی آوے دوجے پاسے تینوں میں نو سمجھ آوے تے بھویں نہ آوے فوراں میرے پھراوا اطاعت علا سر تیرا تے میرا جھک جاونا چاہیدہ ہے آوے ایک تے سرا ایک واقعہ لکھا ہے کتاباں دے اندر ایک اللہ والا ہے بزرگ آدمی ہے نیک آدمی ہے انہوں پتہ لگ گیا ایران دے فلاں علاقے دے اندر ایک عاشق مصطفیٰ رندہ ہے ایک بڑا اللہ والا رندہ ہے پھر اللہ والا نو شوق ہوندہ ہے پتہ لگ جاوے فلاں جگہ اللہ والا ہے او دی زیارت واسطے جاندے ہوندیان او دے کلو کچھ حاصل کرن واسطے جاندے ہوندیان اور اللہ والا ٹر پہ آئے پچھدا پچھاندہ پہنچا ایران جو سلاک دے اندر جتے پتہ لگ گیا اللہ دے ایک ولی تے نیک بندہ رہندہ ہے پچھدا پچھاندہ جب اتھے پہنچ آئے حیران رہ گیا جڑے بندے دی زیارت واسطے گیا ہے نا او تا بیٹھائی حجام دے کول نائی دے کول اے داڑھی منویندہ بیٹھائی اللہ دا ولی اتھے پہنچیا میں تے دیاں مشہوریاں سنتے آیا نیکی تک یہ دے چرچے سنتے آیا یہ تے محمد مصطفیٰ دی سنت نو قتل بیٹھا کرتا ہے یہ سنو بھی ایک تیا کیا لا حول ولا قوت الا باللہ اسے جب ایک کیا اکن لگا کیوں لا حول کیوں پڑے آئی اکن لگا یار میرا تا سفر ضائع ہو گیا میں تے چلنا
تیریاں تعریفاں سنتے تو بڑا نیک ہے بیا صاحب تقوائیں بزرگیں ولی اللہ انسان ہے تو عاشق مصطفیٰ ہے میں تو تیرے دیدار واسطے آیا ہم پر اگوں ویکھیا تو کیو جا عاشق ہے تو تیا دے محبوب دی سنت نو قتل بیٹھا کردا ہے میرا دا سفر بیکار چلا گیا او دی زبان تے آیا آکھن لگا میاں اے اس طرح میاں دے منہ تے پھریندا بیٹھا چہرے تے نہ کہ کس دے دل تے میں کہ دل تے دل نو تا نہیں بیٹھا زخمی کرنا میں تے آدھے چہرے تے اس طرح پھراندا بیٹھا اللہ والا تڑپ گیا وجد وچ آیا اکھن لگا کملیا تو کہندے دل دی گل کردا ہے تو قدرے دوسرا آمنہ دلال دے چہرے انور تے چلا تے بیٹھا ہے آمنہ دلال دے دل اقدس تے تیرا اس طرح چل رہی کس دا دل کے زخمی کرنا تو تے محمد کریم دا دل زخمی کر چھڑے آئی جادو سے گل کھتی ہے نا تڑپ گیا او دی مان دی آنکھ جڑی اندر علی آنکھ غفلت دی آئی نا وہ آنکھ کھل لیے آنکھ دے میاں تیرا میں شکریہ ادا کرنا اللہ تینو جزائے خیر عطا کرے آج تک میری ظاہری آنکھ کھل لی آئی پر دل دی آنکھ بند آئی تیرے ایک جملے آتے آج میرے دل دی آنکھ کھول چھڑیے نائنو آنکھن لگا بس چکر ایک سیڈ منی گئی تا منی گئی اور موت آ سکتی ہے تجھی سیڈ اس طرح نہیں پھر سکتا کیونکہ اس طرح پھراونا اے محمد کریم دے دل مبارک نو زخمی کرنا ہے اس واسطے میرے پھراؤ اپنا سوچئے اپنے میں تیو جا کوئی جرم کوئی نہیں اگر محمد کریم دا دل زخمی نہیں کر دے ہو پھر تسا مبارک باد دے مستحق ہو میں مبارک باد دا مستحق ہاں جے کر صبح سویر ہوتے کہ شکل محمدی نو مسد کرنے ہیں اور اپنی داڑھی دوسرا پھرا کے پھر سنت الوال کھندی نالی وچ سٹ لگنے ہیں تے پھر خیال کری کل قیامت دہاڑے آمنہ دلال دے فربات ہوئے کوثر تے جامنائی پھر تو تے میں محمد کریم نو کیا توبہ کر لویے جھک جاویے رب کل معافیاں چمنگی اللہ سیاں آج تک تیرے محبوب نے سنت قتل کر داری آج تو بعد میرے مولا میری شکل محمدی ہو سی جیڑے میرے بھیرا میری گل سنتے سمجھتے انہیں سچی گل ہے شکل محمد کریم دیئے انہوں مسک نہیں کرنا چاہیے وہ ہاتھ کھڑا کر دے وعدہ کرو آج تو بعد کم از کم شکل ساڑی شکل مصطفی ہوتی کڑے وعدہ کر دے ہو کئی بزرگ اٹھے بیٹھے ہیں جڑا انچے جے رکھی بیٹھے ہیں میرے بزرگو میرے والد دی جگہ تے ہو میں تھوڑا احترام کرنا کہ اتنی نال بھار نہیں پیا تے اتنی کر لو کوئی بھار نہیں پونا تھوڑی ہور ودا لو چار انگل داڑھی رکھنا تیرا کم میں روزے وچ محمد مصطفیٰ نو رب پیغام جد پہنچا سی تے تیری داڑھی دی وجہ تو مصطفیٰ دل نو خوش کر دے منا رب ذل جلال ایک بندہ کھن لگا یار داڑھی رکھن نو بلا کہندا دل نہیں کردا پر سار دے کوڑ دے پوڑ مارنے ہوندے بات کیویں بنسی داڑھی بھی ہوئے تے بات کوڑ بھی ماری کہ جواب دے سو بندے جدا سن داڑھی منہ تے ہی چوری پہنچا لی آئی داڑھی منہ تے ہی شرم ہی نہیں آیا ساڈا درخت کٹ لی آئی داڑھی منہ تے رکھی ہوئی شرم ہی نہیں آیا راتی وننا ٹک آئی تے پانی ساڈا لا گیا ہے اے وقت میں کہ جواب دے سا میں آکھیا بھراوا نہ وننے ٹکن تو داڑھی روکے نہ درخت وڈھن تو داڑھی روکے نہ پہنچاواں تو داڑھی روکے نہ پٹھے ٹکن تو وڈھن تو داڑھی روکے ان چیزاں تو کیڑی شے روک دیے پڑھو چا لا الہ سارے بولو لا الہ الا اللہ محمد رسول اللہ یہ تا کلمے آکھیا ہی پٹھے نہ وڈھے کر یہ تے کلمے آکھیا ہی چوری لکڑی نہ چاہیاں کر یہ تے کلمے آکھیا ہی چوری کدھر سونگڑا نہ چاہویں یہ تے کلمے آکھیا ہی چوری پانی نہ لاویں یہ کلمہ پڑھتے سارا ڈکاری بیٹھائیں داڑھی تا رکھ لے داڑھی دی نیکی الگ ہے گناہ دا گناہ الگ ویسے کوشش کر کے دل نہ دکھا کے حق نہ مار
مسئلہ سارے جان دے کوئی میں وکھرا مسئلہ نہیں کردا بیٹھا میرے نال زیادہ تانوں پتہ ہے اللہ فرماندا ہے کہ میرا حق ضائع کیتا میں تا غفور الرحیم میری رحمت جوش وچ آ گئی معاف کر چھڑساں جے میرے بندہ دا حق کھا گئے ہو مینوں قسم میرا کائنات دا رب ہووندی جب تک میرے بندے معاف نہ کر سن میں خدا معاف نہیں کردا کہ کھا بیٹھے ہو زندگی واپس کر دے وہ ہو سکتا ہے کوئی بھرائی ہو جا بیٹھے ہو جڑا بھین دا کھا گیا ہوئے کوئی پیوئی ہو جا بیٹھے ہو جڑا بھیاں دا حق کھا گیا ہوئے کوئی بھرائی ہو جا بیٹھے ہو جڑا بھین دا جڑا بھراما دا کھا گیا ہوئے میرے بھراوا تو 7 ملکاں دا خزانہ بھی آدھے گھنے کٹھا کرتے آ جا خاصی اوہ جڑا میں رب لکھا رب لکھے آئی خزانے تو کٹھے کر چوریاں تو کر ڈاکے تو مار رشتہ تو لے جوئے تو کھیڑ بیک دے بیک بھر چھڑ موت آ گئی یہ پیسہ تیرے واسطے بھاؤ بن گیا انگارے بن گئے ظاہری طور تے بال پدے کرے کملا چھڑے تو تا کبالاں دا کچھ کرتے جاواں رب بندہ ضرور کر لیکن سوچ جس ویلے تو ماں دے ڈگ دے چاویں تینوں خرابتاں کون پوچھیندا تیرے ہاتھ بھی حرکت نہ کر سکدے ہن تیرے پیر بھی حرکت نہ کر سکدے ہن تیری اکھاں بھی نہ ویکھ سکدیاں لیکن میرا بندہ ویکھ میں اوتے بھی خوراک دا سسٹم لا چھڈیا تینوں تیری ماں دے ڈگ وچ بھی میں روزیاں پوچھیندا رہ گیا وقت تو دنیا وچ آیا میں پتہ آئی تیرا میدا کمزور ہے یہ ہونے تینوں سیب چا کھواویں تو گئیوں ہونے تینوں امرود کھواویں تو گئیوں مینوں پتہ آئی تیرا دند بھی کوئی نہیں چبا بھی نہیں سکدا مینوں پتہ آئی تیرا میدا بھی کمزور ہے ہضم بھی نہیں کر سکدا تو پیچھے آیا میں تیری ماں دی چھاتی تے دو نہراں پہلے چلا دودھ کوئی نہیں ماں دی چھاتی ہے لیکن تینوں بھوک لگی ہے ادو چیک ماری ہے ادو ماں دی ممتا جوش چاہیے ماں دی چھاتی وچ دو تارن والا کون پھر تو وڈا ہو گیا ہوں کھاون پیون دے قابل ہو گیا پھر میں کہ کیتا ثم شققنا الارض شقا فانبتنا فيها حبا وعنبا وقضبا وزيتونا ونخلا وحدائق غلبا وفاكهة وأبا متاعا لكم ولأنعامكم فإذا جاءت الصاخة فرمایا وطنگو تیرے آستے کیلے تیرے آستے سنگدرے تیرے آستے ناشپاتیاں تیرے آستے کھجوراں تیرے واسطے امبگور تیرے واسطے ایک کنک گندم جو تیرے واسطے صرف تیرا انتظام نہیں کیتا متا اللکم ولینعامکم تو کنک وہی آئی روٹی تو کھندے بیٹھائیں بہوں تیرا جانور کھندے بیٹھے نے آجا واپس جنہ آئیں رب پاک دائے یوم یفر المرء من اخیہ 7 و 8 منٹ صرف یوم یفر المرء من اخیہ وَأُمِّهِ وَأَبِيهِ وَصَاحِبَتِهِ وَبَنِيهِ لِكُلِّ امْرِئٍ مِّنْهُمْ يَوْمَئِذٍ شَأْنٌ يُغْنِيهِ اس سے ابا چھڑ جاس اماں چھڑ جاس بڑا ہولناک دہاڑا اس اللہ ستارے سپار سورہ حج دیا پہلے ہیں تمہیں فرمان دے یا ایھا الناس اتقوا ربکم او لوگو ادھے رب کولو ڈر جاؤ ان زلزلۃ الساعۃ شیء عظیم رب باندھا قیامت دا دہاڑا بڑا سختی نے اوکے دا سختی اسی جڑی اعلان ہو جائے اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها وقال الانسان ما لها يومئذ تحدث اخبارها زمین بول دی پئی اس اللہ سائیاں میرے تے اس مکالہ کیتا ہے
ادو زمین دا ٹکڑا بور سی اللہ سائیاں میرے تے نماز پڑھیا سی اللہ سائیاں چوری کرتا ہے میرے وچ لکایا ادو نماز بہت نیکی بول سی اللہ سائیاں اے تہجد پڑھدا ایتھے قرآن دی تلاوت کردا میرے اوتے بہے تے یوم اذن تحدث اخبارها گل نیڑے لاویے ایک ملزم عدالت پیش ہو جاوے چار گواہ دے خلاف گواہی دے دیون گواہ پکے ہون خلاف گواہی بھی دے دیون عقل مند بیٹھو جواب دے وہ کیا او دے خلاف جج فیصلہ کر سکے کوئی نہ ایک ملزم ہے او دے خلاف چار گواہ چارے گواہ سچے چارے گواہ عادل چارے گواہ نیک او دی گواہی تے فیصلہ کر دے سی جج ملزم تو مجرم بن جا سی بندہ لیکن دے قیامت دا سی میرے بھراوا تیرے میرے خلاف چار گواہ کھڑے ہو سے اللہ بچاوے آنکھو چامین ایک زمین دا ٹکڑا جتھے میں گناہ کیتے منہ کالا کیتے اے میرے خلاف گواہی دے ایک میرے حق تے پیر میرے خلاف گواہی پہ دیں دے اسے الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم بما کانوا یکسبون سورہ یاسین اللہ نے سمجھ تو چوب دا ٹھپا چلے سو نہیں بول سکتا تیرے ہاتھ بول سن تیرے پیر بول سن اللہ سائیں آیا کھچا مار دریا ساڑے نال زمین دا ٹکڑا بھی تیرے میرے خلاف گواہ اپنے ہاتھ پیر بھی اپنے خلاف گواہ جیرے نام اعمال لکھ دے بیٹھن فرشتے یہ بھی اپنے خلاف گواہ تو جیرا نام اعمال لکھا پی آئے ایک کتاب چا بھی اپنے خلاف گواہ اور چار گواہ دے قیامت دے رب دے دربار میں چاہ کہ اللہ شاہ سائیاں اے بدکارن پہ اے تیرے نا فرمانن تیرے محمد کریم دے نا فرمانن پہ میرے گراؤ میں دسو بظاہر بچن دی کوئی صورت ہے بچن دی بظاہر بچن دی کوئی صورت نہیں لیکن میں ایک چلا گیا رحمت للعالمین دے کول شفیع المذنبین دے کول مراد للمشتابی مشتاقین دے کول یا سوت دعا دے چہرے والے واللیل دے ظلفہ والے مازاغ البصر اکھا والے علم نشرح لکا صدرک دے سینے والے کملی وال دربار میں چلا گیا اللہ یا رسول اللہ کوئی صورت نہ دس دے کہ اے جڑے میرے خلاف گواہ اے دے قیامت میرے حق کے پائے جاویں یہ گواہ عدالت جاتے بدل جاویں یا مجرم دے مظلم دے حق کے گواہی چا دے میں ختم سونا کوئی تا دس دنیا دے گواہ تا پیسے لیں دے نا سفار چلوانے پندیا اتنے نا سفارے چلے نا پیسہ کوئی نسخہ دس چارے گواہ میرے حق میں بہ جاویں آمنہ دلال فرمائے نسخہ میں دسنا استعمال تو سک کرو تے قیامت دے چارے گواہ تو دے حق کے گواہیاں دے سے سونا نسخہ کیا ہے آمنہ دلال فرمایا التائب من الذنب کمن لا ذنب لہ تو رب دے در تیاد روک پاویں آکے اللہ سائیاں میرے کل کاشا کوئی نہیں کوئی نہیں عمل میرے پلے کوئی نہیں تیرے رحمت دا سارا ہے میرے مولا میں وعدہ کرنا پچھنیاں تو جا معاف کر اگا مولا تیرے نا فرمانیاں کوئی نہ کرسا اللہ فرماندہ نوری فرشتو جی پروردگار عالم اے دے گناہ تے معافی دا کلم چا پھیرو جتے جتے گناہ لکھے پہن اتے دیا نیکیاں چلی ایک میں توبہ کی تھی ادھی راتی اور رحمت رب دی پئی کرے بخشش منگن والیا کارن کھلا ہے دروازہ رو تیرا بکل معافی جا مانگ اللہ سائیاں میں بڑا نازے ماں بڑا شرمندہ میرے مولا زندگی گناہ میں گزر گئی ورنہ ایک دیا سی پچھتا سی پھر پچھتا من کام نہیں آندہ
جی میں موبائل چلاؤ تصویر آندیاں جاندیاں جلے موت دا ٹائم آندا ہے پوری زندگی دی فلم بندے دے سامنے چلن لگ پندی وقت ہاتھ مار دائے ہاتھ مل دائے لیکن میرے بھراو سے ہاتھ ملن دا کوئی فائدہ نہیں ہومنا جن ایک بندہ سی سونے محمد کریم فرمائے فرشتے آسن خشبوئیں لائے تھے چٹے رنگ سے لباس لائے تھے جتنے جتنے دور دی نظر جاسی مرنا لے دی اتنے دور فرشتہ دے لینا نظر آسن جلے پورا ٹیم ہو جاسی ملک الموت آ جاسی آتی آسی یا ایتها النفس المطمئنة اخرجی الى مغفرت ورضوان اے نیک روح آ جاؤں اللہ کی رضا لگا سے چلی سابقو الى مغفرت من ربکم اللہ کہتا یار دنیا چ مقابلہ کر دے فلانے پکا کوٹھا جو پایا تو میں بدل مقابلے کوٹھی پانا فلانا سائیکل لیا میں موٹر سائیکل لیا ہوں فلانے موٹر سائیکل لیا میں کار لے لوں فلانے ایک قلعہ جو خریدا تو میں دے نال دے 2 قلعہ اگلے سال خرید پر یہ مقابلے کی شاید نہیں آئی سابقو الی مغفرت من ربکم مقابلہ تو کروا بخشش کراونا فلانا بندہ 5 ٹائم نماز پڑھ دے میں 5 ٹائم نماز ہی پڑھ سا نال تہجد ہی پڑھ سا فلانا تہجد پابند ہے میں تہجد نال مغرب نماز نال اوابین ہی پڑھ سا میں اشراق ہی پڑھ سا فلانا 1 سپارہ روزانہ پڑھ دے میں 2 سپارہ دی تلاوت کر سا مقابلہ تو کرنا ہے اینا کم میچ کہ مقابلہ تو کرن لگ کیوں دنیا آخرت میں سمجھا کچھ نہیں آخرت میں صرف میں ہی کچھ آکا میں دادی گل کر یار میرا پیر مرشد کامل ہے مینوں کئی لوڑ ساڈا پیر مرشد کامل ہے ساڑی تبر ایک ہی سجنا لگنی جنت ہے تو نہیں میرے براؤ پیر مرشد کامل ہونا شرط ہے پر کامل دے نقش قدم تے چلیے کامل دے نقش قدم تے چلیے پیر مرشد کامل ہی او سے جڑا کامل محمد کریم صلی اللہ علیہ وسلم دے طریقہ تے چلے جڑا محبوب دے طریقہ تے نہیں چلدا جیڑا مرضی پیر بنے بھئی آدھے خیالاں وچ پیر ہے اور منن والے بھویں اودے گوڈاں نوں ہاتھ لا تے ملنے تے بھویں پیراں نوں ہاتھ لا تے ملنے مینوں کہ دیا لیکن جڑا محمد کریم دا غلام نہیں محمد کریم دا نوکر نہیں محمد کریم دا مطیع تے فرما بردار نہیں میرے براؤ میری نظر وچ کم از کم پیر نہیں میری نظر وچ پیر نہیں پیر میری نظر وچ ہوے جیندی شکل جیندا لباس جیندا چال چلن جیندا ایک کردار محمد عربی صلی اللہ علیہ وسلم وہ پیر ہے تے بات اونوں پیر پکڑن نال ہی بخشش نہیں وہ آ کے 5 نماز پڑھنی پوسی وہ آ کے کس دا حق نہ کھا تین توبہ کرنی پوسی وہ آ کے امانت خیانت نہ کر تین عمل کرنا پوسی جو آ کے نہیں پیرا میں تیرے جھنڈے تلے ہو سا ہوں تو ہی نیکیاں کرے تے میں نیکیاں کرا وت پیر پکڑن دا کیا فائدہ پیر تے جنت وچ لگا جاسی تینوں میں ڈانگا پھر سے تینوں میں ڈانگا پھر سے پیر سچا ہوئے پیر کامل ہوئے بات وہ طریقہ دے مطابق چلی انشاءاللہ کامیابی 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 محبوب تعالی لخت جگر بی بی فاطمہ نو فرمایا بی بی فاطمہ بی بی فاطمہ دے جنتیوں مانے جی کسی نے شک ہو سکتا وہ جڑا سوچے چاہتا دائرہ اسلام تو کیا محبوب فرمایا فاطمہ اے نہ سوچی میں محمد کریم دے تھی ہیں اور وہ فرمان جڑ سارے مولوی بیان کرتے ہیں جو بندی کر دینا اہل حدیث کر دینا بریلوی کرتے ہیں سارے سنیں دیں پر میں سنا لیا آپ سوچا کوئی میں عمل کیتا نہیں تساں سن لیا عمل تسیں کو نہیں کرنا اللہ آپ سارن توفیق دے دے محبوب فرمایا فاطمہ نہ سوچی محمد کریم دی دیاں قبر عمل دا سنود دے قبر اچ عملہ دی پوچھو صحیح رشتہ داری دی پوچھ کوئی نہ یہ کوئی محبوب آدھی دیر نہیں فرما رہا بی بی فاطمہ نو آختے توانو میں سنا رہے ہیں توانو میں بی بی فاطمہ دے جنتی عمر کے شک کے جندہ ابا محمد مصطفیٰ ہوئے جندہ خامد علی جل مرتضیٰ ہوئے جندہ بیٹا حسن حسین کی حسن مجتبہ ہوئے بیٹے جنتی جوانہ دے سردار ہوئے آپ جڑی جنتی عورتوں دی سردار ہوئے انہوں کملی والے فرماتے کیا کریں محبوب تا دے دینوں فرماتے اہمیت دس دے پایان فرماتے ہیں سچا ہے صرف یہ نہ کہے پیر مرشد کامل ہوئے گال بان گئی اتھے نہیں پوچھی انہاں کہیں دا مرید ہے
جڑے آندے نا اتنے پوچھی تھی کہیں مریدا میں آدھا فلانے دا مرید ہوں انہیں آخر جا وہ نہیں میاں اتنے مر ربو کا من نبی کا ماری یہ نہیں پوچھی انہیں کہیں مریدا میں یہ پوچھی انہیں عمل کی ہو جائے ہاں ایمان کی ہو جی حاوی عمل کے ایمان تے عمل تیرا محمد کریم نال مل گیا ایمان تے عمل تیرا میرا محمد کریم دے یار نال مل گیا تے انشاءاللہ بیڑا پار ہے اس واسطے سوچی صبح دا بلا شام نو گھر آ جائے بلا نہیں جڑا بچہ دنیا کو دیا نہیں میرا خیال ہے بلوغت تو پہلے چلا گیا حسرت ان پھولوں پہ جو بن کھلے مرجھا گئے ہیں وہ تو سیدھا جنت گیا بلکہ وہ ماں باپ وہ بہنا بھرا ہو دے اللہ دی رضا واسطے صبر کر لویں او دے بدلے اللہ ماں پیو نو بھی جنت عطا کر چھڈے لیکن میرے بھراؤ گل تو اپنی ہے نا گل تو اپنی ہے جڑے چٹیاں کیتی بیٹھے ہیں آپ اج تک مسجد دا منہ نہیں دیکھا چٹیاں کیتی بیٹھے ہیں اج تک آپ نماز نصیب نہیں ہوئی چٹی کیتی بیٹھے ہیں تے کسے ویکھ ادھر کوئی نہیں ویندا پیا تے بوں دی پانڈ بننی تے چل چٹی کیتی بیٹھے ہیں نہ کسی دی بکری چھڈی نہ کسی دی ککڑ چھڈی کل کام قیامت دے رب نے کہنا اگر میرے وچ تواڈے وچ کسے وچ میرے بھرا نہ کر گا کسے وچ کوئی دی خامی اللہ کو توبہ کر لو اور اللہ دا وعدہ چکر اللہ سائیاں کم از کم میرے او بھرا جڑے وعدہ کر دیو نا کہ 5 ٹائم نماز پابندی نال پڑھ سو بلا ہاتھ کرے گا یہ وعدہ ہے بے اثر ارادہ نہیں ہے وعدہ ہے محمد کریم فرمایا منافق بے طرح نشانیاں بول سے جھوٹ بول سی امانت رکھ تو خیانت کر سی وعدہ کر سی وعدہ خلافی کر سی یہ نماز دا معاملہ ہے پیا اس واسطے میں سخت لفظ کر بیٹھا کہ وعدہ کیتا ہے 5 نماز پڑھو بہتر ہے مسجد ہے اگر یہ جگہ تے مسجد نہیں پہنچ سکتے محبوب فرماد اللہ میرے اس بات سے سنت و ساری زمین کو اللہ پاک کرے جتھے وضو کرو نیت کرو نماز پڑھ لو پانی نہیں لبدا تیمم سے کرو نماز پڑھ لو تو بات قبول کر لیندا ہڈ حرام تے بہانے ڈھیر اپنا ہے وہ کا اللہ سائیں بہر اللہ پا سارا نو نیک گلاں تے عمل دی توفیق اس حال ثواب دی نیت کر لو